جس کیمرے والے کیمرہ لے کے آنا ہے میرے فضائل چا جائے جیڑا کیمرے والا مصائب دے وچ مجمع چایا میں اندھی بشتی کرانگا جیڑا میرے مصائب وچ تصویراں بنائے گا وہ پھر میرے تے اعتراض نہ کرے دو کٹھے پتر بس بند شروع کیتا ہے بند پڑھن تو پہلے میں دعا پہ منگدا حسین بادشاہ دے سیرے والے پتران دا صدقہ شاءاللہ توں پتران دیاں خوشیاں ویکھیں بند پورا پڑھن تو پہلے سارے سادات و مومنین شیعہ سنی رل کے دعا منگیے بلکہ زیادہ دعا ماما پہنا تیاں مرشزادیاں تسی منگو شاءاللہ او نہ مرے جن دی شادی دی تیاری ہو شاءاللہ او نہ مرے جن دے پہن سیرے بنائے ہون موجزہ نہیں تے اور کیے یہ موجزہ نہیں تے اور کیے بابا جی جتنے سید ہو تواڈی نکرانی دا میں پتر ہاں جتنے سید ہو تواڈی جتی حبیب رضا تو چنگی ہے میں ممبر تے ہونا چھٹ دیاں گا مشرق اور مغرب دے درمیان بے درد زمانہ ساڈے رون تے پابندیاں لانا لیا میں نے ایک ماں ایو جی وکھا جن دے پتر دی مہندی دی رات ہوئے تے ماں پتر دی مہندی ہتھاں تے رکھ کے آکھے پانی کوئی نہیں اے ایکو قاسم دی مائی جڑی رو کے آدھی اے قاسم دریا کول پہ باندھے مہندی تیری خوش کے ایک بند پڑھا جی سادات دی اجازت ہے بابا دو کٹھے پتر شبیر چائے وچ کربل دے میدانے او ماتمیاں ایک قاسم سیریا والا دوجا سونے دا شاءاللہ ماں پیو نصیب ہوو شاءاللہ بہنہ نو نصیب ہوو ماتمی نوکرہ ایک قاسم شہریا والا دوجا او قاسم دی لاش نوینج چایا جویں کاری چاہے قرآن تے اکبر نو چین دیاں ڈھیل لگ گئی پیو بڑھڑا پتر سیدہ اکبر بولے میری کمر جھک بھلاوی مضمون دا وقت نہیں دو وین ماما دیاں جھولیاں جو ذکر سن لگے ہو اس لفظ دی سمجھ انہاں نو زیادہ آوے گی جنہ دیاں رو رو کے داڑیاں چٹیاں ہو گئی ہیں بھائی ساجد عباس وسدے ویلے حسین علی اکبر نو بلا کے خاندان اکٹھا کر کے اپنے علماء والے ویر دا ہاتھ نب کے حسین آدھیان عباس میرے جتنا زور ہے میں اکبر دی شادی تلانا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ کپرے آلیا دکھ تے اس گل دا مسلمانہ حسین دا زور مکا دیتا تے جنہوں اجے سمجھ نہیں آئی دو علماء ہاتھے حسین دے زور دا نام ہائی عباس
9 لاکھ زین تو لا کے آدھا ہون جی میں دل دا لوٹ لا برکے اکبر نو چین ڈھیل لگ گئی پیو بڑھڑا پردے دے وچ میری سین موجود میں بی بی پاک تو معافی مانگ کے اجازت لے کے 2 جملے پڑھنے کیونکہ مولا دی منع ہے میرے اکبر دی برچی زیادہ نہ پڑھو 4 قبراں تے 4 مضمون پڑھنے سخت منع پہلا مضمون شام آئی معجزہ علی دی دھیدہ میں کوئی پتھر تیر نیزہ تلوار نہیں پڑھیا میری زبان چ لفظ نکلے ہیں شام ازادار دے جگر چ ہاتھ پہ گیا کیوں جڑے بچے ماما دیاں جھولیاں چنن میں پتہ ہے شام کھا گئی علی دی دھینو شام جا کے سین دی قبر دے جناب عباس دی چپ پڑھنی منے کربلا جا کے جناب عباس دی قبر دے سین سکینہ دی پیاس پڑھنی منے جاندی اجے ہائے بلند نہیں ہوئی کربلا جا کے حسین دی قبر دے حسین دے اکبر دی برچی پڑھنی منے جڑے شیعہ ماما دیاں جھولیاں چوائے جنہ بندیاں دے نزدیک علی اکبر دے پیو دا ماتم عبادت لفظ میرا سنو 2 علمات میرا ہاتھ سیدادہ 4تھا مضمون نجف جا کے علی دی قبر تے آن تے محمد دی ماں دی قید پڑھنی منے کوئی ذاکر علی بادشاہ دی قبر تے نہ پڑھے چادر کوئی نہیں رسیاں پا کے شام اللہ مان اللہ مان اللہ مان جیندی شادی تے سارا زور لانا ہاں ایک باری سارا مجمع چپ کر کے اے میرا لفظ سنو تے جدو گھر جا کے پتران تے دھیاں ملو او دو لفظ میرا ذہن چ لے آوے بارگاہ دے اندر یا بارگاہ تو باہر جڑے مولا دے مہمان کھڑے ہو جیندی شادی تے سارا زور لانا ہاں وقت انج دا گیا اسے پتر نو ماواں دے سامنے جیندے اکبر نو حسین کفن پایا آئے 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 پگ بنیے تات الحنک ودھائیے حسین علی اکبر نو گھوڑے تے چڑھائے سونی جنگ لڑی ٹبے تے گھوڑا علماء والے چاچے دے پاس وے کہ اکبر فرمایا چاچا ہون اجازت ہوئے زین تو لے جاؤں عباس علم لے رہا گیا دن اکبر جڑے جنگ لڑے نوڑو بہنہ نو نہ لے کے نہیں ہوں دے ونج میرا لال اللہ دے حوالے جتنے آئے ہو میں نے معاف کرے آئے پاک سین بھی معاف کرے جنہوں حسین سیرہ پانا حسین دے سامنے علی اکبر نو تیر پہ لگ دیں کہ پاسے تیر تلواران نیزے جھک گئیاں فوجاں مر کیوں نہیں گیا حبیب رضائے جملہ پڑھن تو پہلے اللہ گوائے ایک بے حیا علی اکبر دی کانڈے جنیزہ مارے آئے لیلہ دا سونا پتر کربلا دی تتی ریت لہ بیٹھا تو اڈے حصے دا وائنے اللہ لعنت کرے حسین بن نمیر تے جھنے ہوئے اکبر تے نظر پئیے اے دوڑ کے انجائے جی میں جھکت پانیاں دے سجادہ نو زمین تے رکھ کے اس علی اکبر دے سینے چ برچھی ماری ہے حسین دے اکبر دے سینے چ برچھی تروڑ گیا دے میں سنے تیرا پیو صابر آئے ایک اور بے حیا اکبر دے سر چ تلوار ماری ہے ذرا بینج لگی ہے جی میں 19 رمضان مسجد کوفہ چ لگی آئی تڑپن لگ پیا لیلہ دا بچڑا حقل مار گیا دا بابا جل دیا میں لہ بیٹھا اور جوانا ہوئی دو
حسین دی پگ لے گئی ہے دووے ہتھ کمر تے آ گئے انج کر کے اکبر دا بابا دا کہیں ڈٹھا ہوئے میرے اکبر نو تے مسجد یکسا تو لادا انج نائی لہنا جی میں امت لہایا میرا آج تو واپس اجے نہیں تیاری کرو ماتم دی اجے نہیں بابا چند قدم شبیر ٹرین ایک ضعیف ہے جاندے ہاتھ کاسا ہے سارے جمار کیا دے ہائے جوان ہائے جوان ہائے جوان سیدہ دا تو بھی کوئی مرائی بیٹھا ہے آدھا میرا نہیں پر یوسف نبی تو سونا ہوئے خایا اے آدھا میں ایک بد دعا بیا مگدہ اللہ کرے او دے لہن تو پہلے او دی ماں مر گئی ہوئے سیدہ دا کو نشانی دسا ڈھیر ساریاں فقیر نشانیاں دسیاں وہ جوانی مانے آخر دے فقیر دی نشانی دسی ہے حسین دا متھا زمین سے لگائے اے آدھا کہیں اجڑ گئے اور پردیسی دا ہائی جگ تو سونا لالے تیو نیلان دی مستوں انج لگ دائیو دی عمر 18 یا حسین یا حسین یا حسین ہاتھ نہ جوڑو چاچا او نیلان دی مستوں انج لگ دائیو دی عمر 18 رب شہار وچالے ان ول کے ایو آدھا میرا وطن تے ولا اللہ جانے شغرہ کے لگ دیا آدھا میں سیرا نہیں پایا اجے بھی نہیں اجے نہیں مک چلیا مجلس تے جنازہ آن لگ گئی حسین دے علی اکبر دا حسین دے اکبر دا واسطہ ایک باری ہاتھ سینے دے ماری میں کیوں تیریاں منتاں بے کرداں بی بی لیلہ آدھی ہے جنہوں میرے اکبر دی شہادت سن کے رون نہ ہوئے انہیں پتہ جو کوئی نہ میرا لٹھا کی میں اللہ گوائے حسین دے دو بیعت کمر دے سترو پڑا جاندے تے مور لگی ہوئی ہے ہائے اکبر آکے جھڑ پاؤندا ہے ہائے نانا آکے اٹھ پاؤندا ہے ہائے اکبر آکے جھڑ پاؤندا ہے ہائے نانا آکے اٹھ پاؤندا ہے اور میری اماں بہنا دیا مرشدہ دیا علی اکبر دی اماں لڑکا ناتھ دا ہٹایا جدو بی بی بیکھیا جو میرا حسین بڑا اوکھا بیاؤندا ہے اللہ گوائے علی اکبر دی اماں علی اکبر نال گل کی دیئے بی بی آدھیے باویں اوکھا لٹھے وہ بالک بے پیور لگی ای ویچ سہرا دے تے تینو ول حقلا دے دائے ہاتھ چوم عباس یا حسین ہاتھ نہ جوڑو نہ کرا تینو ول حقلا دے دائے ہاتھ چوم عباس نہیں پتا حسین علی اکبر کول کی میں آئین میرے علم اچ نہیں حسین کی میں آئین البتہ ایک گل میری یاد رکھے علی اکبر کول آکے حسین آندیا سار پتر دا سرزانو تے نہیں رکھیا میرے ترائے پترہ نالو مہنگا لفظی کو پریا لیا جڑا تیرے جگر دے نیڑے آئے پتہ نہیں کہ ڈاؤ کھایا حسین علی اکبر دے کول آکے حسین پتر دے اتے لیٹ گئے جھوٹ بولا بطول دا مجرم ہوا حسین اکبر دی داڑی چمدہ رہا 9 لاکھ اکبر دے اتے حسین نمار دا سیدہ دا نانا وہ میرا اکبر لے آئے حسین اکبر دا سر جاگے جھولی اچ پائے
کنڈ پچھو وین آیا السلام علیکہ یا ایوہ الغریب، او غریب میرا سلام ہوئی۔ سیدہ دا تو کون ہے؟ آدھا ایتھے کوئی حسین ہے، میں او دی دھی دا کاسدہ۔ درجات بلندون شہباز پاکستان ملک ساجد رکن صاحب انہوں نے 70 میں لکھ کے دیتی آئی، انہوں نے زندگی اچھ میں نہیں پڑھے آتے، آج انہوں نے ثواب واسطے پہ پڑھنا اور ملیا خط شبیر نو مقتل وچے 7 سال دی بڑھڑی دھیدہ۔ اللہ مان اللہ مان۔ سید آدھا اکبر میرے گالے چھپائیں پالائے ہو جنازہ، حسین تو میں بائیں گالے چھپائیں کمر صدیقی دیئے زمین ہل گئی ہے، پتر دا منہ چمکیا دا خدا بندہ گوارا پتر دی داڑی چمکیا دا چوین دی نہیں۔ نیڑے آیا علی دی دھی ہٹایا لڑکنا دا آدھی وزیر آکھے تے میں باہر ہوا حسین اکبر زمین تے لٹایا بہن اشارہ کر گیا دا تیرا پردہ میں کوزا علی اکبر تو پیار سیدہ بہن تیرے اکبر دے جگرے چبر چھتر اٹھ گئی ہے آدھی تو علی دا پتر ہے میں علی دی دھیا اچھا بہن کر کے آدھی میں حامل ایسا تو برچھ کر گئے اپنے نو ڈھک دیتے غازی بلا جا سید آدھا اکبر کر تیاری مدرسی نے جبر شکڑنی ہے بابا نہ ہاتھ پیر ماننا پٹی مان بابا جی میں دل لا دیا اکھو پریالیا حسین علی اکبر دے سینے چ ترٹی ہوئی برچی اچ ہاتھ پایا علاوہ دیتا ہے اکبر آدھا بابا گواہ رہی میں نہیں زمین ہلدی پئی ہے سجادانو حسین سینے دے رکھیا دو ہاتھ برچی اچ پائن حسین آدھا اللہ اکبر برچی نہیں اکبر دا جگر نال آیا سکینہ ماتم کر گیا دیئے اما کالے کپڑے میں کو پاوا جا اما کالے کپڑے میں کو پاوا جا میرا ویر ٹر گیا